اولاد دی پریشانی ہے تے دور ہوئے گی درود پڑھن دی برکت دے نال، جے گھر دی پریشانی ہے تے ختم ہوئے گی درود دی برکت دے نال، جے رزق روزی دی پریشانی تے ٹینشن ہے تے ختم ہوئے گی درود پڑھن دی برکت دے نال، جے بیماری ہے تے ختم ہوئے گی درود پڑھن دی برکت دے نال، شفا ملے گی درود دی برکت دے نال۔ تے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ، تے نال نال اللہ پاک درود پڑھن دی برکت دے نال تیری زندگی دے گناہ بھی اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے گا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کئی ایک خطبات جمعۃ المبارک تو نبی محترم امام الانبیاء امام کائنات سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق دے حوالے نال چند گزارشات تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ ہر مسلمان تے تین قسم دے حقوق ادا کرنا لازم، ضروری اور فرض ہے۔ سب تو پہلے اللہ تعالیٰ دے حقوق اللہ، دوسرے نمبر تے حقوق الرسول، اللہ دے نبی اللہ دے رسول دے حقوق، تیسرے نمبر تے حقوق العباد یعنی اللہ دے بندیاں دے اور اللہ دی مخلوق دے حقوق۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا حق ہے کہ اسی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کریے، پیار کریے۔ نبی علیہ السلام دا یہ حق ہے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے اسی ایمان لے کے آئیے۔ نبی علیہ السلام دا حق ہے کہ اسی اللہ دے پیغمبر دا ادب کریے۔ آپ دا یہ حق ہے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت اور پیار کریے۔ آپ دا یہ حق ہے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کریے۔ نبی علیہ السلام دا یہ حق ہے کہ اساں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے اطاعت دے نال نال اتباع کریے، یعنی آپ دی پیروی کرنی۔ اج چھٹا حق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود پڑھنا۔ اکثر لفظ ساڑی زبان ہے درود بولیا جاندہ ہے دال تے زبر، لیکن یہ فارسی زبان دا لفظ ہے دال تے پیش درود، یہ لفظ صحیح تلفظ ہے اس لفظ دا۔ اور درود دے نال نال سلام دا بھی اللہ پاک نے حکم دیتا ہے۔ درود فارسی زبان دا لفظ ہے جس دا معنی مطلب دعا بندا ہے، اور سلام عربی زبان دا لفظ ہے جس دا معنی مطلب سلامتی بندا ہے۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے اللہ دی رحمت اور اللہ پاک دے کولوں سلامتی دیاں دعاواں کرنا، یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حق ہے، اور ساڈا حق بندا ہے کہ اسی نبی علیہ السلام دا اے حق ادا کردے رہیے۔ نبی علیہ السلام تے درود و سلام بھیجنا، اس دی اہمیت نو سمجھنا ہے تو تسی ایک ایسے انداز سمجھو کہ جو بڑیاں عبادات نے نا اسلام اندر، درود و سلام یہ بہت بڑی عبادت ہے۔ تسی کہو گے عبادت چھوٹی بھی ہوندی ہے، جی ہاں، عبادت دے مقابلے کئی نیکی دے مقابلے کوئی نیکی بڑی کوئی نیکی چھوٹی۔ جس طرح گناہاں دی کس اقسام نے، کوئی گناہ بڑا گناہ ہوتا ہے، کوئی گناہ چھوٹا گناہ ہوتا ہے، صغیرہ گناہ کبیرہ گناہ۔ اسی طرح عبادات دیاں بھی اقسام نے، کوئی اعلیٰ درجے دی عبادت
اور کچھ اس دے مقابلے دے اندر یعنی اس اعلیٰ درجے دی عبادت دے مقابلے دے اندر اس تو کم درجے دی عبادت، کوئی نیکی بڑی نیکی اور کوئی اس تو چھوٹی نیکی۔ اس دی ونڈ تسی اس طرح کر لو کہ ایسیاں نیکیاں جنہاں دا اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاص کر کے حکم دیتا ہے، یا ایسیاں نیکیاں جنہاں دے کرن دے بارے فائدہ اللہ نے بیان کیتا ہے یا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے تے جنت دی خوشخبری دیتی ہے، تے انہاں نو چھڈن دے نقصان اللہ تے او دے رسول نے بیان کیتے نے، تے جہنم تے لعنت دی تباہی تے بربادی دی وعید سنائی ہے کہ جڑا انہاں نیکیاں چھڈے گا تے اے نقصان ہوئے گا۔ ہر او نیکی بڑی نیکی ہے، افضل ترین نیکی ہے، اعلیٰ درجے دی عبادت ہے۔ ان اعلیٰ درجے دیاں عبادات دے وچوں ایک بہت بڑی عبادت دا نام نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا ہے، آپ تے سلام پیش کرنا ہے، اعلیٰ درجے دی عبادت ہے۔ جویں قرآن دی تلاوت کرنا عبادت ہے نا، جویں نماز پڑھنا، کدی ویلا بیٹھا ہوندے نا بندہ کہندے چلو میں قرآن پاک دی تلاوت کر لاں، 2 سجدے کر لاں یعنی نماز پڑھ لاں، دعا کر لاں، جویں اے عبادات نے نا، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنا اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے سلام پیش کرنا، یہ بھی اعلیٰ درجے دی عبادت ہے۔ عادت بناؤ کدی کلیاں بیٹھے ہویاں نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھیا، اللہم صلی علی محمد وعلی آل محمد، السلام علیکہ ایہا النبی، نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھیا، ورحمۃ اللہ وبرکاتہ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے سلام پیش کیتا۔ اور یہ جڑا درود ہے نا، اس دے الفاظ بھی کوشش کرنی ہے او ہون جڑے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے آپ دے صحابہ تو ثابت نے۔ 16 قسم دے ایسے الفاظ ملتے ہیں جڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود دے حوالے نال آپ اور آپ دے صحابہ تو ثابت ہیں، 16 قسم دے۔ لیکن کچھ ایسے نے جڑے لوگاں اپنی طرفوں بڑھائے ہوئے نے، مثلا درود مکی، درود تنجینہ، درود فلاں تے درود فلاں، اپنے درود تاج وغیرہ وغیرہ، یہ لوگ اپنی طرفوں بڑھائے۔ نبی علیہ الصلوۃ والسلام اور آپ دے صحابہ تو 16 قسم دے درود ملتے ہیں جڑے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ آپ تے پیش کریا کرتے سن۔ نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا چاہیے، کیوں؟ کیونکہ اعلیٰ درجے دی عبادت ہے۔ اور اگلی بات تے غور کرو، اتنی بڑی عبادت ہے، اتنی بڑی عبادت ہے۔ اسلام وچ کئی عبادات ایسیاں نے کہ جیڑیاں اس عبادت تو بغیر قبول ہی نہیں ہوندیاں، یعنی ان عبادات دے اندر اے درود پاک والی عبادت شامل نہ ہوئے اللہ وہ عبادات ہی قبول نہیں کردا۔ مثال میں دو مثالاں تواڈے سامنے پیش کر دینا، ورنہ پورا جمعہ ایسے موضوع تے ہو سکتا ہے۔ اختصار دے حوالے نال، نماز ایک ایسی عبادت ہے، اس نماز دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک نہ پڑھیا جائے تو نماز نامکمل ہے، بلکہ کثیر تعداد علماء دی اس بات تے اتفاق کر دیئے کہ اس بندے دی نماز قبول ہی نہیں، دوبارہ پڑھے نماز۔ تو اے نماز والی عبادت قبول ہوئے گی کیڑی عبادت دے ذریعے؟ درود والی عبادت دے ذریعے۔ اسی طرح دعا ہے، اگر کوئی بندہ دعا کرتا ہے اور نبی علیہ الصلوۃ والسلام تے درود نہیں پڑھتا تو احادیث دے اندر اس بات دی بھی صراحت ملتی ہے کہ اس بندے دی دعا اللہ پاک آسمان تے لے کے نہیں آندے، اللہ آسمان تے آن ہی نہیں دیندے، رکی رہندی ہے رستے چ دی دعا، لٹکی رہندی ہے دی دعا، جس دعا دے اندر اے درود والی عبادت شامل نہ ہوئے۔ اس دی اہمیت واسطے میں سمجھنا یہی بات کافی ہے کہ اے اللہ دے نبی دا حق ہے، یہ پہلی بات۔ دوسری بات، اے ایسی عبادت ہے کہ اعلیٰ درجے دی عبادت ہے، اور ایسی عبادت ہے کہ اس عبادت دی وجہ تو کئی عبادات دی قبولیت لازم ہے۔ اگر اے عبادت ان عبادات دے اندر شامل نہ ہوئے تو پھر وہ عبادتاں قبول ہی نہیں ہوندیاں۔ تیسرے پوائنٹ دے حوالے نال اس دی اگر اہمیت نو سمجھنا ہے تو پھر اس طرح سمجھو
کہ ہر مسلمان جڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کردا ہے، آپ دے نال پیار کردا ہے، نبی پاک دا کلمہ پڑھدا ہے، نبی علیہ الصلوۃ والسلام تے ایمان لے کے آیا ہے، اس دے ایمان دی نشانی ہے کہ وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھدا ہوئے گا، ایمان دی نشانی ہے۔ تسی عرب دے اندر جاؤ، سعودی عرب دے اندر لڑائی ہوندی پئی ہوئے نا، لڑائی بحث مباحثہ، اساں اپنی اکھاں نال ویکھیا، کناں نال سنیا، لڑائی دے دوران دوسرا تیسرا بندہ گل سنے گا نا تو فوری کہے گا صلی علی النبی، صلی علی النبی، چھڈو یار کی رولا پایا جے، پڑھو نبی پاک تے درود، صلی علی النبی، اے کی کر رہے ہو، پڑھو نبی پاک تے درود، لڑائی ختم ہو جاندی ایسے مسئلے دی۔ سبزی یا کوئی فروٹ یا کوئی بھی چیز دکان تو لین جاؤ، دکاندار تے گاہک دی آپس وچ بحث بھی ایسے رولے تے مک دیے، صلی علی النبی، چل پڑھ درود نبی پاک صلی اللہ علیہ وسلم تے انہیں دی چیز دینی، وہ اندر صلی علی النبی میں انہیں دی لینی ہے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنا اے مومن دے ایمان دی نشانی ہے، اے مسلمان دے اسلام دی نشانی ہے، ایمان دی نشانی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھنا۔ کیوں؟ اس لئی کیونکہ اللہ پاک نے آپ دا ذکر ہی بلند کر دیتا۔ ایک وقت ایسا سی کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تنہا اور اکیلے سن، اللہ پاک دی دعوت دین والے، مکے دے اندر نبی علیہ السلام نے دعوت دیتی، لوگاں مخالفت کیتی، چند لوگاں نے نبی علیہ السلام دا ساتھ دیتا، لیکن اکثریت لوگاں دی نبی پاک دی مخالفت کر دی ہوندی سی، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیٹا وفات پا گیا تے مکے والے کہن لگ پے اے چند دناں دی گل ہے، چند دناں دی گل ہے، عبداللہ دے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم دا نعوذ باللہ نام ہی مٹ جائے گا، یہ دا نام ہی کسے نہیں لینا، ایک کلا تے ہے گا، یہ دے والا بچہ ہے، کوئی یہ دا بیٹا ہے جے دے تو یہ دی نسل اگے چلے گی۔ تو اس وقت اللہ پاک نے اپنے محبوب نو تسلی دیتی، تسلی دیتی، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندا ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوب پیغمبر تساں ویکھو، تساں غور کرو، تساں ایک گل تے سوچو، اساں تانوں اعطیناک الکوثر خیر کثیر عطا فرمایا ہے، خیر کثیر عطا فرمایا ہے، اتنیاں شاناں اساں تانوں دتیاں، اتنیاں عظمتاں تانوں اساں دتیاں، میرا پیغمبر انہاں شاناں تے انہاں عظمتاں تے غور کرو، گھبران دی کوئی ضرورت نہیں، اساں تانوں کوثر عطا فرمایا، اساں تانوں خیر کثیر عطا فرمایا، فصلی لربک وانحر۔ لوگ جیسیاں بھی باتاں کردے رہن، تساں گھبرانا نہیں، تساں اللہ دی عبادت کردے رہو، نمازاں پڑھدے رہو تے اللہ دے راستے تے، اللہ دے راستے تے اللہ دی رضا دی خاطر قربانیاں کردے رہو۔ نماز پڑھنا تے قربانیاں کرنا اے تہاڈی ذمہ داری ہے۔ انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوب پیغمبر نمازاں پڑھنا قربانی کرنا تہاڈی ذمہ داری ہے، اساں تہاڈے دشمن نو ناکام تے نا مراد تے او دا نام و نشان ہی مٹ جائے گا۔ قرآن کریم دے ایک اور مقام تے اللہ پاک نے بڑی صراحت دے نال اپنے نبی دی شان کو بیان فرمایا۔ اللہ فرماندا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے میرے محبوب پیغمبر اساں تہاڈا شان بلند کیتا، اساں تہاڈا ذکر آپ بلند کیتا، کتنا بلند کیتا؟ حدیث پاک دے اندر آندا ہے اللہ پاک نے فرشتے نو بھیجیا، فرشتہ پیغام لے کے آیا، اے اللہ دے محبوب پیغمبر اللہ اے بات ارشاد فرما رہے نے جتھے میرا نام ہوئے گا اتھے تہاڈا نام ہوئے گا، جتھے میرا ذکر ہوئے گا اتھے تہاڈا بھی ذکر ہوئے گا۔ پھر تسی دنیا دے اندر غور کرو، مومن دے ایمان دی نشانی ہے نبی پاک تے درود پاک پڑھنا، صبح بھی اللہ دے نبی تے درود، دوپہر ٹائم بھی اللہ دے نبی تے درود، شام ٹائم
بھی اللہ دے نبی تے درود، دنے بھی اللہ دے نبی تے درود، رات بھی اللہ دے نبی تے درود۔ پھر میں عالم انسان پوری دنیا تے اگر غور کرو تے صبح دے وقتوں شروع ہوندیاں نے نمازاں، اور یہ نمازاں چلدیاں رہندیاں نے، کسے نہ کسے ٹائم دے اندر یہ نمازاں ادا ہو رہیاں نے۔ اسی جمعہ ادا کر رہے ہیں، کوئی ایسی جگہ ہے جتھے عصر دا وقت ہے، کوئی ایسی جگہ ہے جتھے مغرب دا وقت ہے، کوئی ایسی جگہ ہے جتھے عشاء دا وقت ہے، کوئی ایسی جگہ ہے جتھے صبح دا وقت ہے۔ یعنی ہر وقت دے اندر اذاناں بھی دتیاں جا رہیاں نے، نمازاں بھی پڑھیاں جا رہیاں نے، تے رب کولوں دعاواں بھی کیتیاں جا رہیاں نے۔ کوئی اذان دین والا مؤذن اذان دیندا ہے تے نبی دے امتی اذان تو بعد نبی پاک تے درود پڑھدے نے۔ کوئی نماز پڑھدا ہے تے نماز وچ بھی نبی پاک تے درود پڑھیا جاندا ہے۔ جے کوئی دعا کر رہا ہے تے دعا دے آغاز دے اندر بھی اللہ دی حمد تو بعد نبی پاک تے درود پاک پڑھیا جا رہے ہیں۔ سمجھ آندی ہے لوگوں، درود نبی پاک تے پڑھنا چاہیے، کیونکہ اے نبی پاک دا حق ہے۔ درود نبی پاک تے پڑھنا چاہیے کیونکہ اے اعلیٰ درجے دی عبادت ہے، اس تو بغیر کئی قسم دیاں عبادات قبول بھی نہیں ہوندیاں۔ تیسری بات ہے وہ درود نبی پاک تے پڑھنا چاہیے کیونکہ اے مومنین دے ایمان دی نشانی ہے، اے اہل ایمان دی نشانی ہے۔ اللہ دے محبوب پیغمبر تے جے تسی درود پڑھو گے اساں درود پڑھاں گے، یہ کوئی اور بندہ درود و سلام بھیجے گا تے انہوں فائدہ کیا ملے گا؟ حدیث پاک دے غور کرو، اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جیڑا بندہ درود پڑھے گا پہلا فائدہ ہوئے گا، اللہ رب العالمین اس بندے نو اللہ دے محبوب پیغمبر دی قرابت تے قربت تے ہمسایگی عطا فرما دے گا۔ نبی پاک دا قریبی بن جائے گا، جنت دے اندر آپ دا ہمسایہ بن جائے گا، جنت دے اندر نبی پاک دا قرب ملے گا۔ اور نبی پاک دا قرب جنوں مل گیا بھلا وہ ناکام ہو سکتا ہے؟ جنوں نبی پاک دی قربت مل جائے اس نو بندہ کوئی نقصان دے سکتا ہے؟ اللہ پاک نے جنہوں نبی پاک دی قربت واسطے اپنے صحابہ نے اپنی جاناں قربان کیتیاں۔ احادیث دا مطالعہ کرو اور بلکہ احد دا میدان پڑھو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احد دے میدان دے اندر لوگو ایک وقت ایسا بھی آیا صحابہ کرام کو بھول ہو گئی، اس بھول دی وجہ تو وہ درہ چھوڑنا چھوڑ دیتا صحابہ کرام نے۔ اس درہ چھوڑن دی وجہ تو صحابہ کرام تے مشرکین حملہ آور ایسے ہوئے کہ حتیٰ کہ کئی صحابہ شہید ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر دی شہادت دی خبر اڑا دیتی گئی کیونکہ اللہ دے نبی حکمت دے تحت ایک سیڈ تے تشریف فرما سن۔ مشرکین مکہ نے خبر پھیلا دیتی، اللہ دے نبی وفات پا گئے نے، اللہ دے نبی شہید ہو گئے نے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اساں شہید کر دیتا۔ نبی پاک دے صحابہ اللہ دے نبی دی شہادت دی خبر سن دے گئے تے حوصلے پست ہو گئے، دل غمگین ہو گئے۔ جے اللہ دے نبی شہید ہو گئے نے تے پھر ساڈے جیون دا کیا فائدہ؟ پھر ایک ایسا وقت بھی آیا اللہ دے محبوب پیغمبر میدان چاہے، جو ہی نبی پاک میدان چاہے ادھروں کفار اپنیاں تلواراں دے نال مسلماناں نو للکار رہے سن۔ نبی پاک نے میدان چاہندیاں سار کیا اعلان فرمایا، آ میرے صحابہ دی جماعت، کون ہے وہ بندہ جڑا بندہ میرا ساتھ دے گا؟ کون ہے بندہ جڑا میرے نال رل کے انہاں مشرکین دا مقابلہ کرے گا؟ کون ہے وہ بندہ جڑا میرے نال کھلو کے انہاں مشرکین دیاں جڑیاں تیز تلواراں نے انہاں دے سامنے کھڑا ہو کے مقابلہ کرے گا؟ میں خوشخبری دینا ہاں، جڑا اج میرے نال کھلوئے گا قیامت وچ وی او میرے نال ہوئے گا، جڑا اج میرے نال کھلوئے گا قیامت وچ وی او میرے قریب ہوئے گا۔ نبی پاک دے صحابہ نو اے خوشخبری سنن دی دیر ہے لوگو کہ جڑا اج نبی پاک دے نال کھڑا ہوئے گا قیامت والے دن بھی نبی پاک دے نال ہوئے گا۔ 7 نبی پاک دے انصاری صحابہ انج اگے ودے نے تے اللہ دے محبوب پیغمبر دے سامنے آ کے کھڑے ہو کے دیوار بن گئے۔ مشرکین نے تلواراں چلائیاں، مشرکین نے تیر چلائے، ٹکڑے ہو گئے۔ نبی پاک نو آنچ بھی نہیں آن دیتی، نبی پاک نو چھوٹی جی تکلیف بھی نہیں آن دیتی۔ اللہ دے نبی دے 7 انصاری صحابہ موقع تے شہید ہو گئے، اپنی جاناں قربان کر گئے۔ کیڑی چیز دے شوق دے اندر؟
अंदर, क्योंकि कल क़यामत वाले दिन इन्हां नूं नबी पाक दी कुर्बत चाहिदी है, अल्लाह दे नबी दा साथ चाहिदा है। अल्लाह दे नबी दी एक और सहाबी है जिहदा नाम उम्मे अम्मारा है। लोगो औरत ज़ात है ते उहद दे मैदान दे अंदर जिथे बड़े बड़े मर्द, जिथे बड़े बड़े दलेर घबरा गए ते परेशान हो गए, उस मौके दे उत्ते एक औरत ज़ात है ते चल रही है तलवार उठा के, कदी कदियों नूं पानी पिला रही है, कदी उधर जाती है, कदी इधर जाती है। नबी पाक इतने खुश होए, आपने फरमाया उम्मे हमारा जान हथेली ते रख के इतनी मेहनत कोशिश कर रही से, आखिर वजह क्या सी? अल्लाह दे पैगंबर तुसां फरमाया सी जेड़ा अज मेरा साथ देगा कल क़यामत वाले दिन भी मेरे नाल नाल होएगा। अल्लाह दे पैगंबर जदों तुहाडी ये बात सुनिए कि अल्लाह दे नबी दा साथ देने वाला बंदा क़यामत वाले दिन अल्लाह पाक दी अदालत दे अंदर भी, अल्लाह दी जन्नत च भी नबी पाक दे नाल नाल होएगा। अल्लाह दे पैगंबर फिर जान दी परवाह नहीं की, क्योंकि बिशारत ते खुशखबरी जो वड्डी मिल गई सी। नबी पाक दा एक और सहाबी है लोगो, नबी पाक दा एक और दीवाना है लोगो। रात दा वक्त है, रात दे वक्त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया, तहज्जुद दा वक्त है, नबी पाक नू वुजू करवाया। वुजू जदों करवाया अल्लाह दे नबी इतने खुश होए, नबी पाक ने फरमाया मेरे यार रबिया मंग की मंगण चाहना है। हजरत रबिया बिन काब रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज करन लगे अल्लाह दे पैगंबर जे कुछ लेके देना चाहते हो, अल्लाह दे पैगंबर इन्नी मुराफकतक फिल जन्ना, अल्लाह दे पैगंबर जन्नत भी चाहिए ते जन्नत तुहाडी हमसैगी भी चाहिए, जन्नत भी चाहिए ते जन्नत दे अंदर तुहाडा हमसाया बनना चाहना, तुहाडी कुर्बत चाहिए, तुहाडे करीब रहना चाहना। यानी सहाबा कराम दी चाहत होंदी सी अल्लाह दे नबी दा कुर्ब मिल जाए, नबी पाक दी कुर्बत मिल जाए, आप दी हमसैगी मिल जाए। लोगों अज असी नबी पाक दे करीब ते नहीं हो सकते, क्योंकि अल्लाह दे नबी दी वफाते पाक हो चुकी है। एक अमल ऐसा है कि तुसी अमल करते रहो, अल्लाह पाक जन्नत भी अपने नबी दे करीब तुहानू कर देगा ते महशर दे मैदान भी तुहानू अपने नबी दे करीब करीब कर देगा। वो केड़ा अमल है? नबियां दे इमाम कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद बयान कर गए। हदीस दे रावी हजरत अब्दुल्ला इब्न मसूद ने फरमाते ने कि नबी पाक ने फरमाया औलन नासी बी यौमल क़ियामती अक्सरुहुम अलैया सलातन, जेड़ा जेड़ा बंदा अल्लाह दी ज़मीन ते रहंदे होया जितना ज़्यादा मेरे ते दुरूद पड़ेगा कल क़यामत वाले दिन ते अल्लाह दी जन्नत दे अंदर ओ बंदा उतना ही ज़्यादा मेरे करीब करीब होएगा। नबी पाक दे करीब होना। साहबा दी चाहत की सी नबी पाक दा कुर्ब मिल जाए, उन्हें जाना कुर्बान की थी। तुहाडी भी अगर चाहत है कि नबी पाक दा कुर्ब मिले तो की करना है? दरूद पढ़ना है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सुबह शाम दरूद पढ़ना, हर नमाज तो बाद दरूद पढ़ना, चलदियां फिरदियां दरूद पढ़ना, राती दरूद पढ़ना, दिने दरूद पढ़ना। किसी जगह ते बैठे हो नबी पाक ते दरूद पढ़िया करो, ये आला दर्जे की इबादत जे, ये नबी पाक दा हक जे, ये तुहाडे ईमान दी निशानी जे। ते पहला फायदा की है? अल्लाह पाक जन्नत भी देगा ते जन्नत दे अंदर नबी पाक दी कुर्बत ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हमसैगी भी अता फरमाएगा। अल्लाह पाक के शाना बुलंदियां अता फरमाएगा दुरूद पाक दी बरकत दे नाल। ते दूसरा क्या फायदा होएगा? अल्लाह ताला दे महबूब पैगंबर नबियां दे इमाम कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है लोगो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल हाजिर होया। अल्लाह दे महबूब पैगंबर रात दी मैं नमाज पढ़दा वां, रात दी नमाज पढ़न तो बाद मैं अल्लाह पाक कोलों दुआवां करनियां होंदियां ने, राती उठ उठ के नमाज़ां पढ़ना वा, अल्लाह पाक कोलों दुआवां करनियां होंदियां ने ते मेरा दिल करदा है मैं तुहाडे उते दुरूद भी पढ़ां। अल्लाह दे पैगंबर मैं एक तकसीम ला के आया, तुसां जरा तकसीम मैनू समझा दियो मेरी वो तकसीम ठीक भी है या नहीं। एदा मतलब है लोगो नबी पाक दे सहाबा दी आदत सी इबादत भी करदे सन ते नबी पाक दे तरीके दे मुताबिक करदे सन, नबी पाक तो पुछ पुछ के करदे सन, क्योंकि सहाबा कराम दी ये सोच सी, सहाबा कराम दा नजरिया सी, सहाबा कराम दी फिक्र सी। भावें अल्लाह दी इबादत करो
जे तरीका मुस्तफा दा ना होवे, इजाजत अल्लाह दे पैगंबर दी ना होवे, ओ इबादत इबादत नहीं होंदी। इबादत बनदी ही उस वक्त इबादत है जदों मोहर अल्लाह दे पैगंबर दी होवे, जदों तरीका अल्लाह दे पैगंबर दा होवे, जदों इजाजत अल्लाह दे पैगंबर दी होवे, जदों सुन्नत अल्लाह दे पैगंबर दी होवे, वरना वो इबादत इबादत नहीं बन सकदी। इसलिए ते इजाजत लेना है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अच्छा की तरतीब करना है? अल्लाह दे पैगंबर मैं अपने वक्त दे 4 हिस्से करना, एक हिस्सा तुहाडे ते दुरूद पढ़ना ते 3 हिस्से अल्लाह पाक कोलों दुआवां करना। अल्लाह मेरे गम दूर करे, अल्लाह मेरियां परेशानियां दूर करे, अल्लाह मेरियां गलतियां माफ करे, गुनाहां दी माफ़ी भी मंगदा, रिज़्क रोज़ी च बरकत दियां दुआवां भी करदा, गम ते टेंशन ते परेशानी तो बचण दियां दुआवां भी करदा। क्योंकि जिंदगी है, जिंदगी दे अंदर गम आउंदे ने, गम तो बचण दियां अल्लाह कोलों दुआवां करनियां होंदियां ने। लिहाजा तुहाडे ते दुरूद भी पढ़ना ते अल्लाह कोलों दुआवां भी करना। नबी पाक ने फरमाया तेरे वास्ते बेहतर है जे दुरूद नूं मजीद वधा लवें। कहण लगा अल्लाह दे पैगंबर फिर इस तरह करने उन्हां 4 हिस्सियां दे विचों 2 हिस्से तुहाडे ते दुरूद पढ़ांगा ते 2 हिस्से अल्लाह कोलों दुआवां करांगा। आपने फरमाया ठीक है, लेकिन दुरूद नूं मजीद वधा लवें ते तेरे वास्ते बेहतर है। अल्लाह दे पैगंबर फिर 3 हिस्से तुहाडे वास्ते तुहाडे ते दुरूद पढ़ांगा ते 1 हिस्सा अल्लाह कोलों अपने गमां ते परेशानियां तो बचण दियां दुआवां करांगा। आपने फरमाया बात तो ठीक है, लेकिन दुरूद नूं मजीद वधा लवें ते तेरे वास्ते ज़्यादा बेहतर है। कहण लगा अल्लाह दे पैगंबर फिर ते मैं तुहाडे ते दुरूद ही पढ़दा रहांगा, फिर ते मैं तुहाडे ते दुरूद ही भेजदा रहांगा, फिर ते मैं तुहाडे वास्ते अल्लाह तो रहमत ते बरकत दियां दुआवां ही करदा रहांगा। अल्लाह दे पैगंबर तुहाडे ते दुरूद ही भेजदा रहांगा। नबी पाक ने फरमाया जे तू इंज ही करदा रहेगा, इज़न तुकफा हम्मुक व युगफर लका ज़म्बुक, जे तू ये हुई काम करदा रहेगा पहला फायदा ये होएगा अल्लाह पाक तेरे जिंदगी दे विचों गम ते परेशानियां दूर कर देगा। औलाद दी परेशानी ते दूर होएगी दुरूद पढ़न दी बरकत दे नाल। जे घर दी परेशानी ते खत्म होएगी दुरूद दी बरकत दे नाल। जे रिज़्क रोज़ी दी परेशानी ते टेंशन ते खत्म होएगी दुरूद पढ़न दी बरकत दे नाल। जे बीमारी ते खत्म होएगी दुरूद पढ़न दी बरकत दे नाल। शिफा मिलेगी दुरूद दी बरकत दे नाल। ते अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया वा युगफर लका ज़म्बुक, ते नाल नाल अल्लाह पाक दुरूद पढ़न दी बरकत दे नाल तेरी जिंदगी दे गुनाह भी अल्लाह अपनी रहमत दे नाल मुआफ फरमा देगा। गम आ गए ने, परेशानियां आ गई ने, टेंशन आ गई ने, किन्ना को नबी पाक ते दुरूद पढ़ हो जेड़ी तू जाके भरा नूं सुनानी है ना अपनी गम सम, जिथे बहिंदा उत्थे आ टेंशन आ गई और टेंशन आ गई, फिर कहानी शुरू करदा दी रील मुकदी नहीं, मुकदी नहीं, कैसट इंज दी चलाउंदा मुकदी नहीं। फिर शुरू तो कारी साहब मेरे ते है गम आए है गम आए, जिथे बहेगा उत्थे सुनाएगा। और ये लोगों को सुनाने की बजाय नबी पाक दी ज़ात पाक ते दुरूद पढ़िया कर, अल्लाह पाक पहले नंबर ते तेरे गम दूर कर देगा, ते दूसरे नंबर ते अल्लाह पाक तेरे गुनाहों को माफ़ कर देगा। इमाम अलबानी रहमहुल्लाह ने इस रिवायत को सही आख्या। जामे तिरमिज़ी दे अंदर रिवायत मौजूद है। इमाम अलबानी रहमहुल्लाह सनद दे इमाम, उन्होंने इस रिवायत को सही आख्या कि जेड़ा जेड़ा बंदा नबी पाक दी ज़ात पाक ते दुरूद पढ़दा रहे अल्लाह पाक इस बरकत दे नाल उस बंदे दी जिंदगी दे गम ते परेशानियां दूर कर दें। और कई ऐसे लोग मैं जानना, कई ऐसे लोग मैं अपनी ज़ाती जिंदगी जानना जिन्होंने मैं पूछा वो दसन लगे कि मेरी जिंदगी च खैर और बरकत आई है तो दुरूद पाक पढ़न की बरकत दे नाल आई। साडी जमात दे अजीम मुबल्लिग हज़रत मौलाना कारी बिनियामीन आबिद साहब हाफिज़हुल्लाह ताला, अल्लाह पाक उन्होंने कदम कदम ते उन्होंने हिफाजत फरमाए, सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। वो खुद अपना वाक़या बयान करते हैं कि मेरा बेटा छोटी जी उम्र का सी, उहदे उत्ते बहुत बड़ा एक थड़ा गिरिया, बहुत बड़ी एक स्लैब गिरी। ये जी इतनी वजनी स्लैब सी 3-4 मन की, लगता सी बच्चे ने बचना कोई नहीं। जल्दी नाल असी हस्पताल लैके गए, डॉक्टर एमरजेंसी परेशानी परेशानी ते आंदे ने मेरी जुबान ते बस अल्लाह पाक की तरफों ही दुरूद पाक जारी हो गया। मैं बार बार नबी पाक की ज़ात पाक ते दुरूद पाक पढ़ता रहा। अल्लाह पाक ने सेहत अता फरमाई। डॉक्टर भी हैरान सन, पता नहीं ये बचन के चांसेस तो नहीं सन, बच्चा किंज बच गया। आंदे ने दिल ने जवाब दिता ये परेशानी ते ये गम दूर होया है ते नबी पाक ते दुरूद पाक पढ़न की बरकत दे नाल दूर। कई ऐसे लोग जानने गरीब तो गरीब लोग अल्लाह ने हज करवाए, अल्लाह ने उमरे करवाए, अल्लाह ने रिज़्क रोज़ी बरकत दी नबी पाक ते दुरूद पाक पढ़न की बरकत दे नाल। नबी पाक दी हमसैकी चाहिए, अल्लाह दे नबी ते दुरूद पढ़ो।
جے غماں تے پریشانیاں تو نجات چاہیے اور گناہاں دی معافی چاہیے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود پڑھو۔ تیسرا فائدہ کیا ہوئے گا؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، بلکہ امام ابن قیم رحمہ اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے درود پڑھن دی برکات دے حوالے نال ایک کتاب لکھی ہے۔ اس کتاب دے اندر انہوں نے ایک امتی واسطے 40 فائدے ذکر کیتے نے۔ جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایک واری درود پڑھے اللہ 40 برکتاں عطا فرما دیتے۔ 40 فائدے اس بندے دے ہوندے نے ایک واری نبی پاک دے درود پاک پڑھن دی برکت دینا۔ حدیث پاک تے ذرا غور کرو، اللہ کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے بیان فرماندے نے کہ ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما سن۔ اچانک اللہ دے پیغمبر اپنے صحابہ کرام دے وچوں اٹھے اور اللہ دے پیغمبر مسجد تو باہر چلے گئے۔ آندے نے میں بھی نبی پاک دے پیچھے پیچھے گئی ہوں۔ اللہ دے نبی اچانک کس طرف جا رہے ہیں؟ کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خیر تے اللہ دے پیغمبر دی حفاظت دی خاطر نبی پاک دے یار دیوانہ وار قربانیاں دیندے ہوندے سن۔ آندے نے میں نبی پاک دے پیچھے پیچھے گئی ہوں۔ اللہ دے نبی ایک باغ دے اندر تشریف لے گئے، حتی دخل نخلا، اللہ دے نبی ایک باغ دے اندر تشریف لے گئے۔ جو ہی اللہ دے پیغمبر باغ دے اندر تشریف لے کے گئے، سجدہ، اللہ دے نبی سجدے چلے گئے۔ اللہ دے محبوب پیغمبر نے سجدہ کیتا، اطال السجود، اتنا لمبا سجدہ کیتا، اتنا لمبا سجدہ کیتا، فرماندے نے حتی خشیت ان یکون اللہ قد توفا، میں نو اے ڈر پہ گیا کہ اللہ دے پیغمبر دی وفات پاک ہی نہ ہو گئی ہوئے۔ اتنا لمبا سجدہ کیتا اللہ دے نبی نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے لمبے سجدے نو ویکھ کے میرے دل وچ ڈر تے خوف آ گیا کہ نبی پاک دی وفات پاک ہی نہ ہو گئی ہوئے۔ پھر ایک وقت ایسا آیا اللہ دے نبی نے اپنا سر مبارک سجدے تو اٹھایا، نبی پاک نے مینوں ویکھیا تے میرے چہرے تے پریشانی دے اثرات سن۔ اللہ دے پیغمبر نے پوچھیا عبد الرحمن پریشان کیوں ہے؟ تیری پریشانی دی وجہ کیا ہے؟ میں نبی پاک نو عرض کی تھی اللہ دے پیغمبر مینوں تے ڈر لگ گیا سی جویں تہاڈی وفات پاک ہو گئی ہوئے، مینوں تے ڈر لگ گیا سی جویں اللہ پاک نے تانوں اپنے کول بلا لیا ہوئے، اس وجہ تو پریشانی دے اثرات نے کہ اتنا لمبا تساں سجدہ کیتا ہے۔ نبی پاک نے فرمایا وے عبد الرحمن کیا میں تنوں اے نہ دساں میں سجدے دی حالت وچ کیا کر رہا سا؟ جی اللہ دے پیغمبر ضرور دسو۔ آپ نے فرمایا جبریل آیا، جبریل دے نال میں گل بات کر رہا سا، یعنی اللہ دی وحی نازل ہو رہی سی، میں جبریل دے نال حال احوال کر رہا سا۔ اللہ دے پیغمبر جبریل کی کہہ رہا سی؟ نبی پاک نے فرمایا جبریل خوشخبریاں لے کے آیا سی تے کہن لگا سی ان جبریل قال علی ان اللہ عز و جل یقول لک، جبریل مینوں آ کے کہن لگا اے اللہ دے محبوب پیغمبر تہاڈا رب تہانوں کہہ رہے ہیں، کی کہہ رہے ہیں؟ من صلی علیک صلیت علیہ، جڑا جڑا بندہ تہاڈے تے درود پڑھے گا اللہ پاک بھی اس بندے تے درود بھیجے گا۔ جڑا جڑا بندہ تہاڈے تے درود پڑھے گا اللہ بھی او دے تے درود بھیجے گا۔ ومن سلم علیک سلمت علیہ، اللہ فرما رہے ہیں جڑا جڑا بندہ تہاڈے تے سلام پیش کرے گا اللہ پاک بھی اس بندے تے اپنی سلامتی نازل کرے گا، اللہ پاک بھی انہوں سلام بھیج کرے گا۔ جڑا جڑا بندہ اللہ دے نبی تے درود بھڑے بھیجے اللہ او دے تے درود بھیج دے۔ اللہ دا درود بھیجن تو مراد کیا ہے؟ یعنی اللہ پاک رحمتہ نازل کر دے، اللہ پاک شانہ بلند کر دے، اللہ پاک دکھاں نو دور کر دے، اللہ پریشانیاں نو دور کر دے۔ اللہ پاک دا درود کیا ہے؟ اردا اللہ پاک بندے دے درجے بلند کر دے، اللہ پاک بندے دیاں ٹینشناں نو دور کر دے۔ اللہ دے پیغمبر نے فرمایا جڑا جڑا بندہ، جبریل کہہ رہا سی جڑا جڑا بندہ تواڈے تے سلام بھیجے گا اللہ پاک بھی اس بندے واسطے سلامتی نازل فرما دے گا۔ ایک اور حدیث دے اندر آندا ہے حضرت ابو طلحہ بیان کر دینے جا ذات یومن، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئے والبشرا فی وجہی، اللہ دے محبوب پیغمبر دا چہرہ مسکراہٹ نال کھلکھلا رہا سی،
چمک رہا سی خوشی تو اللہ دے محبوب پیغمبر دا چہرہ مبارک آندے نے اساں اللہ دے پیغمبر کو پوچھیا اللہ دے محبوب پیغمبر اسی تواڈے چہرے تے اج بڑی خوبصورت مسکراہٹ دیکھ رہے ہیں خوشخبری دیکھ رہے ہیں خوش لگے رہے ہو خوش لگ رہے ہو اللہ دے پیغمبر آخر دی وجہ کیا ہے نبی علیہ السلام نے فرمایا میرے کول ہونے فرشتہ آیا سی اور فرشتہ آ کے کہندا سی اے محمد صلی اللہ علیہ وسلم ان ربک یقول تہاڈا رب کہہ رہا ہے اما یرضیکا کیا تسی اس گل تے راضی نہیں ہو کیا تانوں یہ گل پسند نہیں کیا میرا پیغمبر تسی ہلے بھی راضی نہیں ہو کیڑی گل تے راضی ہونا ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا فرشتہ کہہ رہا سی انہ لا یصلی علیک احد الا صلیت علیہ عشرا اے میرے پیغمبر تسی ہلے بھی راضی نہیں ہو تہاڈا امتی تہاڈے تے ایک واری درود بھیجے میں اللہ اس بندے دے اوتے 10 واری اپنی رحمتاں نازل فرمانا 10 واری رحمتاں نازل فرمانا اے میرے نبی ہلے بھی تسی راضی نہیں ہو تہاڈا امتی تہاڈے تے ایک واری سلام بھیجے میں اللہ اس بندے نو 10 واری سلام بھیج دا کتنی بڑی سعادت دی بات ہے لوگو نبی پاک نو سلام تسی بھیجو عرشاں دا رب تہانوں سلام بھیجے گا کوئی ایم این اے دا سلام کوئی چکی پھردا ہوئے نا تے پھلیا پھردا ہوندا ہے مینوں ایم این اے صاحب نے سلام بھیجے مینوں فلانا بندہ بھی جان دی انہیں میرا نام لے کے مینوں سلام بھیجے فلانے بندے دے ہاتھ مینوں کال کر کے انہیں سلام پیش کیتا ہے میں قربان جاواں اس انسان تو جڑا بندہ نبی پاک نو سلام بھیجے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود پاک پڑھے اللہ پاک عرشاں دا رب اس بندے نو سلام پیش کردا اللہ سلام بھیج دے اس بندے واسطے اپنے رب اس بندے نو سلام کر دے رب دی سلامتی کیا ہے اللہ پاک اس بندے نو دکھاں تے غماں تے پریشانیاں کو بچا لیندا ہے نقصان کو بچا لیندا ہے اللہ صحت سلامتی والی زندگی عطا فرما دے اور اللہ آخرت دیاں سلامتیاں بھی عطا فرمائے گا ایک اور حدیث دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ فرماندا ہے نبی علیہ السلام نے فرمایا من صلی علیہ جڑا بندہ میرے تے ایک واری درود پڑھے گا واحدتاً ایک واری درود پڑھے گا صلی اللہ لہو عشرا اللہ پاک اس بندے دے اوتے 10 مرتبہ اپنی رحمتاں نازل فرمائے گا 10 واری رحمتاں اور اگلا کی فائدہ ہوئے گا اللہ او دے 10 گناہ معاف کر دے گا اگلا کی فائدہ ہوئے گا اللہ او دے 10 درجے بلند کرے گا درود ایک واری پڑھے ہے تے اللہ پاک نے فائدے کتنے دیتے نے 30 فائدے عطا فرما دے 30 فائدے اچھا یہ صلاۃ دا معنی تو اندازہ صلاۃ دے عمومی طور تے 4 معنی بندے نے صلی اللہ ہوئے جڑا نا اللہ اس بندے تے درود بھیج دے اے دے 4 معنی بندے نے پہلا معنی رحمت دوسرا معنی سکون تیسرا معنی برکت اور چوتھا معنی اللہ پاک اس بندے نو رزق دی فراوانی عطا فرما دے رزق دے اندر اضافہ کر دے جیڑا بندہ نبی پاک تے ایک واری درود پڑھے کی معنی ہے اللہ انہوں 10 واری رحمتاں نازل عطا فرما دینے 10 واری او دے رزق وچ برکت عطا فرما دینے اللہ پاک 10 واری اس بندے نو سکون عطا فرما دینے 10 قسم دے سکون اس بندے نو اللہ عطا فرما دینے جڑا بندہ ایک واری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے پھر صبح شام پڑھیا کرو عادت بناؤ اپنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھو اسی طرح نبی علیہ السلام دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے ان للہ ملائکتن سیاحین فی الارض اللہ نے کچھ ایسے خصوصی فرشتے جنہاں دی ہور کوئی ڈیوٹی نہیں صرف ایسے لئی زمین تے بھیجے ہوندے نے زمین وچ ارد گرد چکر لگاندے نے اس بستی وچ چلدے پھردے رہندے نے جیڑا بندہ نبی پاک دی ذات پاک تے سلام بھیجے نبی پاک دی ذات پاک تے درود بھیجے اے اللہ دے نورانی فرشتیاں دی صرف ڈیوٹی یہ ہوئے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بھیجیا ہویا درود اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تے پیش کیتا ہویا سلام اٹھا کے لے کے جا کے اللہ دے نبی کو پہنچا دیندے نے اے فرشتیاں دی سپیشل ڈیوٹی خصوصی فرشتے اللہ پاک نے ایسے واسطے مقرر کیتے ہوئے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے جیڑا بندہ درود پاک پڑھے اور فائدہ کیا ہوندہ ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بندے نو دیکھیا وہ بندہ مسجد دے اندر آیا مسجد دے اندر آ کے انہیں نماز پڑھی نماز پڑھن تو بعد یعنی جنہوں نماز تحیت المسجد اسی کہنے 2 رکعت نفل نماز پڑھی تے کوئی حاجت سی انہیں حاجت نماز پڑھی
تے انہیں پھر دعا کرنی سی، وہ حاجت پوری کروانی سی، تے اللہ دے محبوب پیغمبر نے دیکھیا وہ بندہ، بعض روایات دے اندر آندا ہے کہ نماز دے دوران ہی انہیں دعا شروع کر دیتی، اور بعض روایات دے اندر آندا ہے کہ نماز تو بعد انہیں دعا شروع کی تھی۔ اللہ دے محبوب پیغمبر نے دیکھیا اس بندے نے نماز شروع کیتی ہوئی ہے، نماز تو بعد انہیں دعا کیتی ہے، تے دعا دی ٹینشن جو گھروں لے کے آیا سی، پریشانی جو گھروں لے کے آیا سی، او ہوئی گل بندے دے ذہن سی، تے جلدی جی میں کئی باری ایک حافظ ہوئے نا، تے نواں حافظ ہوئے تے انہوں چند ایک صورتاں یاد ہون، جماعت کرانا واسطے آوے نا، تے ایک دو صورتاں یاد کیتی پھردا ہوندا وی پہلی رکعت وچ اے صورت پڑھاں گا تے دوجی رکعت وچ او اللہ اکبر تو بعد سبحانک اللہم پڑھ کے یا اللہم باعد بینی پڑھ کے نا، او جدوں قرات شروع کردا ہے نا تے او سورہ فاتحہ بھول کے کل واللہ شروع کر دیندا یا تبت یدا ابی لہب وت، کیونکہ ذہن وچ او گل کھڑی ہوندی ہے، اے دے ذہن وچ او گل سی وے میں جا رہا مسجد وچ اے اپنا غم تے پریشانی دور کروانی ہے، لہذا جا کے نماز پڑھنا تے نماز تو بعد اللہ کو دعا کراں گا، اللہ غم تے پریشانی نو دور کر دے گا۔ جناب سیدنا حضرت فضالہ بن عبید فرمانے نے بندہ مسجد وچ آیا، آ کے نماز پڑھی، نماز تو بعد اللہ پاک کو منگن لگا تے جڑا غم تے جڑی پریشانی لے کے آیا سی اونوں دور کرن دی دعا کیتی۔ اللہ دے محبوب پیغمبر قریب تشریف فرما سن، نبی پاک بولے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے روکیا اس بندے نو، فرمان لگے جلدی نہیں کر بیٹھا، اوے جلدی کر بیٹھا ایڈی کیڑی جلدی سی، جے دعا ہی منگنی سی اللہ پاک کو دعا قبول ہی کروانی سی، سب تو پہلے اللہ پاک دی حمد بیان کرنی سی، اللہ دی تعریف کرنی سی، اللہ سونیا سارے خزانیاں دا مالک تو ہے، کوئی بھی اللہ دی تعریف کرو، اللہ سونیا میرا خالق تے مالک تو ہے، اللہ سونیا میرے نفع تے نقصان دا مالک بھی تو ہے، اللہ سونیا میرے رزق تے روزی دا مالک بھی تو ہے، اللہ سونیا ساری کائنات دا پروردگار بھی تو ہے۔ اپنے رب دیاں تعریفاں کرنیاں سن، اپنے رب دی حمد بیان کرنی سی، اپنے رب دی ثنا بیان کرنی سی، اس تو بعد اپنے پیغمبر تے درود پڑھنا سی، اپنے نبی تے درود پڑھنا سی، درود تو بعد جو کچھ اللہ کو منگنا سی تے اللہ نے عطا فرما دینا سی۔ خود جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بات بیان کر دینے، فرمان دینے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دے اندر میں آیا، حضرت عمر بھی بیٹھے ہوئے نے، حضرت ابو بکر بھی بیٹھے ہوئے نے، تے نبی پاک بھی اتھے تشریف فرما، میں آ کے مسجد وچ نماز پڑھی تے نماز دے دوران میں اللہ کو دعا کرن لگا، میں اپنے پروردگار کو دعا کی تھی، نبی پاک نے وہ دعا سنی، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سل توتا وے عبداللہ جو دل لندی منگ اللہ تینوں عطا فرمائے گا، جو دل لندی اللہ کو سوال کر اللہ تیرے سوال نو خالی نہیں موڑے گا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ دے نبی نے ایک کیوں فرمایا، کیونکہ میں دعا تو پہلے اپنے اللہ دی تعریف کیتی ہے، اپنے اللہ دی حمد بیان کیتی ہے، تے دوسرے نمبر تے اپنے نبی دی ذات پاک دے درود پڑھے ہیں، اللہ دی حمد بیان کرن تو بعد نبی پاک دی ذات پاک تے درود پڑھن تو بعد میں جس ٹائم دعا کرن لگا نبی پاک نے فرمایا وے عبداللہ تو دعا والے سارے اصول تے قانون تے پورے کر لینے، ہن منگ اپنے اللہ کو، جو منگے گا اللہ تینوں عطا فرمائے گا۔ اے دا مطلب سمجھ آیا لوگو، درود نبی پاک دی ذات تے پڑھنا اے دعاواں دی قبولیت دا ذریعہ ہے، اے دے نال بندے دیاں دعاواں قبول ہوندیاں نے، ورنہ جڑا بندہ نبی پاک دی ذات پاک تے درود نہ پڑھے تے ایویں دعاواں کرن لگ پوے، او دیاں دعاواں آسماناں دے درمیان لٹکیاں رہندیاں نے، اللہ پاک اوپر قبول ہی نہیں کردا جب تک وہ نبی پاک دی ذات پاک تے درود نہ پڑھے۔ پڑھیا کرو اللہ دے نبی دی ذات پاک تے درود، فائدہ کیا ہوئے گا؟ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے محبوب پیغمبر دی شفاعت ملے گی، فائدہ کیا ہوئے گا؟ کل قیامت دا دن ہوئے گا جدوں لوگ رب نفسی ہے اللہ میری جان، ہے اللہ میری جان، ہے اللہ میں مر گیا، ہے اللہ میری خیر، اللہ سونیا میں رول گیا میری خیر کر، اللہ سونیا مینوں بچا، اللہ سونیا مینوں بچا۔ جڑا بندہ نبی پاک دی ذات پاک دے درود پڑھے گا کل قیامت والے دن اللہ پاک دے اللہ دے محبوب پیغمبر دی شفاعت ملے گی۔ اس حوالے نال دو روایات
پہلی حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحیح مسلم دے اندر موجود ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نبیان دے امام نے فرمایا، اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول، جدوں تسی مؤذن دی اذان سنو انج کہو جویں او کہندا ہے، ثم صلوا علیہ، پھر مجھ پر درود پڑھو، درود پڑھن تو بعد پھر میرے واسطے نبی پاک نے فرمایا وسیلے دی دعا کرو، جیڑا جیڑا بندہ میرے واسطے وسیلے دی دعا کرے گا، مقام محمود دی دعا کرے گا، نبی پاک تے درود پڑھے گا، نبی علیہ السلام نے آخر تے فرمایا جیڑا بندہ میرے واسطے وسیلے دی دعا کرے گا، کل قیامت والے دن اس بندے دی شفاعت کروں گا، کل قیامت والے دن میں اس بندے دی سفارش کراں گا۔ امام البانی رحمہ اللہ نے فضل الصلاۃ علی النبی ایک کتاب لکھی عربی دے اندر، اور اس کتاب دے اندر روایت لے کے آئے، کیا روایت لے کے آئے؟ نبی پاک نے فرمایا من صلی علیہ او سال لی الوسیلۃ، جیڑا جیڑا بندہ میرے تے درود پڑھے گا یا میرے واسطے وسیلے دی دعا کرے گا، حقت لہو شفاعتی، حقت علیہ شفاعتی، کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر میں او دے واسطے سفارشاں کر رہا ہوں گا، کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر میں او دی شفاعت کر رہا ہوں گا۔ اللہ دے نبی سجدے چ جان گے، سجدے تو جدوں سر اٹھان گے رب کریم فرمان گے، رب کریم فرمان گے اے میرے محبوب پیغمبر منگو کی منگنا چاہتے ہو، سوال کرو کی سوال کرنا چاہتے ہو، تسی سوال کر دے جاؤ میں تنو عطا فرماندا جاواں گا، وشفا تو شفا، اے میرے نبی تسی شفاعت کر دے جاؤ میں تہاڈی شفاعت نو قبول کراں گا۔ نبی پاک کے دی سفارش کرن گے، جڑا بندہ اللہ دے نبی دی ذات پاک دے درود پڑھ دیا ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیجدا ہوئے گا، پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے روزانہ درود بھیجیا کرو۔ میں اسے لئی محبت تے پیار دا پیغام دیاں گا، اوے دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا، دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا، جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا، وہ جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا، اوتھے کوثر دا ایک حوض ہو سی جتھے سونا جلوہ فروز ہو سی، اوتھے کوثر دا ایک حوض ہو سی جتھے سونا جلوہ فروز ہو سی، جتھے سونا جلوہ فروز ہو سی، اوہ جنہیں جام کوثر دا پی لینا، جنہیں جام کوثر دا پی لینا، انہوں رب نے اپنا بنا لینا، دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا، جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا۔ نبی پاک تے درود پڑھو کیونکہ اے نبی پاک دا حق ہے، نبی پاک تے درود پڑھو کیونکہ اعلیٰ درجے دی عبادت ہے، اس تو بغیر کئی عبادات قبول ہی نہیں ہوندیاں۔ نبی پاک تے درود پڑھو کیونکہ اے مومن دے ایمان دی نشانی ہے، نبی پاک تے درود پڑھو، فائدہ کیا ہوئے گا؟ نبی پاک دا قرب ملے گا، فائدہ کیا ہوئے گا؟ اللہ پاک تواڈے تے اپنی رحمتاں نازل فرمان گے، فائدہ کیا ہوئے گا؟ اللہ پاک نے خصوصی ملائکہ دی ڈیوٹی لائی ہے، رحمت دے فرشتے تواڈے گھر آؤن گے، تواڈے کول آؤن گے، چل کے آؤن گے، فائدہ کیا ہوئے گا؟ اللہ پاک تواڈیاں دعاواں قبول کرے گا، فائدہ کیا ہوئے گا؟ نبی علیہ السلام قیامت والے دن شفاعت کرن گے، جے نبی پاک دی ذات پاک تے درود نہ پڑھیا، یاد رکھیا جے لوگوں، ناکامی ملے گی، بے برکتی ملے گی، تباہی ملے گی، بربادی ملے گی۔ اس حوالے نال کئی ساریاں روایات نے، لیکن آخر جمعے تے میں ایک مغالطہ بھی تے دور کرنا نا، مغالطہ تہاڈا دور کر دئیے۔ کئی بندیاں کول ٹوٹے پجے مولویاں کول تسی سنو گے اے وہابی تے ہوندے ہی درود دے منکر نے، سن دے ہو تسی؟ سن دے ہو؟ اے وہابی تے ہوندے ہی درود دے منکر نے، یہ درود کو نہیں مانتے، یہ درود نہیں پڑھتے۔ پھر ساڑھے بارے جملہ مشہور کرنگے، مر گیا مردود نہ فاتحہ نہ درود، یہی آندے نا، مر گیا مردود نہ فاتحہ نہ درود۔ محترم سامعین کرام، میں تواڈے سامنے قرآن حدیث وچوں دلائل پیش کیتے، اللہ اپنے نبی تے درود بھیج دے۔ اللہ دے درود دا مطلب کیا ہے؟
اللہ رحمتہ نازل فرماندا ہے فرشتے درود بھیج دینے نبی پاک تے کیا مطلب ہے رحمت دیاں دعاواں کر دینے تسی بھیجو درود نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کیونکہ نبی پاک دا حق کے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیجنا اعلیٰ درجے دی عبادت ہے نبی پاک تے درود بھیجنا اللہ تعالی نبی پاک سے اپنے ایمان دی نشانی ہے نبی پاک تے درود بھیجنا اتنے سارے فوائد نے یہ ساریاں روایات میں تواڈے سامنے پیش کیتیاں نے ہلے بھی کوئی آکھے اسی نہیں مندے وابی ہوندے ہی درود دے منکر نے تے پھر او دا علاج ہسپتال ہے ساڈی لڑائی کوئی نہیں ساڈا جھگڑا کوئی نہیں لیکن دعوت فکر تے اتھے میں دے سکنا محبت تے پیار دی جے تساں دل دی کھڑکی کھول کے سنو تعصب دی اینک اتار کے سنو تے میں تعصب دی اینک اتار کے بات بیان کراں لوگو جیڑا بندہ درود دا منکر ہے اس بدبخت نال ساڈا کوئی تعلق بولو کوئی تعلق لیکن میں ایک کتاب دا حوالہ دین لگا اور انشاءاللہ تمہیں وکھا بھی سکنا ساری ویڈیو بنے گی اس ویڈیو وہ سکرین شاٹ بھی موجود ہوئے گا نمرا اسلامک میڈیا تسی یوٹیوب تے لکھ کے اتوں سن سکتے ہو وہ حوالہ سکرین شاٹ اسی نال لگاواں گے مؤلف دا نام مصنف دا نام مفتی احمد یار نعیمی گجراتی انہوں نے کتاب لکھی کتاب قرآن کریم دی تفسیر لکھی قرآن کریم دی تفسیر لکھ دیا ہویا قرآن کریم پھر سنو تفسیر لکھ دیا ہویا 16ویں جلد صفحہ نمبر 110 تے لکھیا ہے جیڑا بندہ نماز والا درود نماز تو ہٹ کے کسی اور جگہ تے پڑھے گا نماز والا درود یعنی درود ابراہیمی کسی اور جگہ تے پڑھے گا وہ بندہ گناہ کر رہا ہے یہ ناجائز ہے ایک گل کسی وہابی مولوی لکھی ہوندی گستاخی دا فتویٰ بھی لگ جاندہ تے تلوار گردن تے چلا کے اڑا کے رکھ دیندے اے گستاخ نے جی اپنیاں کتاباں چھاڑو سانو درود دا منکر آندے ہو سنو پھر ایک اور بات تسی ہنے گوگل تے سرچ کرو تو انو فتاوی دیوبند تو انو ملے گا بنوری ٹاؤن کراچی والے دا گوگل تے ہن فتویٰ ملے گا میرے موبائل وچ موجود ہے میں تم دکھا سکنا تسی ہنے سرچ کرو دعوت اسلامی مرکز کراچی مرکز اہل سنت دا فتویٰ تو انو گوگل تے ملے گا میرے موبائل وچ میں تم دکھا سکنا انہاں کیا لکھیا سوال ہویا پہلے تشہد دے اندر پہلے تو یعنی 4 رکعتاں بندہ پڑھ رہا ہے یا 3 رکعتاں مغرب والیاں پڑھ رہا ہے تے کنے تشہد ہوندے نے بولو 2 تشہد ہوندے نے پہلے تشہد دے اندر جے بندہ درود پڑھے او دے اوتے سجدہ سہو واجب ہے کی واجب ہے کیوں غلطی کیتی ہے نے اللہ اکبر غلطی کیتی ہے نے اگلی گل سنو میں ایک لفظ دا ذمہ دار ہاں کی لکھیا کہنے لگے پورا درود نویں پڑھے بھول کے پڑھ لوے اللہم صلی علی محمد اللہ رحمت نازل کر محمد صلی اللہ علیہ وسلم اینی کو گل پڑھ لوے فرماندے نے سجدہ سہو واجب ہے جے انہیں سجدہ سہو نہ کیتا دوبارہ نماز پڑھنی پے گی دی نماز نہیں ہوئی تے کہیں دینے اے تے بھول کے پڑھیا سنا بھول کے جے جان بجھ کے انہاں کو جملہ پڑھ لوے پہلے تشہد وچ اللہم صلی علی محمد بس اتنا کو جملہ پڑھ لوے فرماندے نے لکھ دے نے اے دوویں مسلک دے مولوی اے فتویٰ موجود ہے لکھ دینے کہ اس کی نماز نہیں ہوئی اب سجدہ سہو نہیں کرے گا اب دوبارہ نماز پڑھے گا کی کرے گا دوبارہ نماز پڑھے گا اماں عائشہ بیان کر دیا نے میری اور تواڈی ماں امی جان امی عائشہ رضی اللہ عنہ نبی پاک نے رات دی نماز پڑھی 9 رکعت نماز پڑھی 8ویں رکعت نبی پاک نے پہلا تشہد کیتا پہلا تشہد 8ویں رکعت نبی پاک نے پہلا 7 رکعتیں تشہد نہیں کیتا 8ویں رکعت پہلا تشہد کیتا اللہ دے نبی کھڑے ہو گئے سلام نہیں پھیریا نبی پاک نے پہلے تشہد وچ بھی درود پڑھیا تے آخری تشہد وچ بھی درود پڑھیا اما عائشہ فرماندیاں نے نبی پاک نے پہلے تشہد وچ بھی درود پڑھیا آخری تشہد وچ بھی درود پڑھیا اج دا ملا آندا ہے جیڑا بندہ پہلے تشہد وچ درود پڑھے گا او دی نماز کوئی نہیں وہ نماز دوبارہ لوٹائے گا جان بوجھ کے پڑھے گا تے جے بھول کے پڑھے گا تے سجدہ صاف کرے گا میں دسو ملہ دی مننا یا اما عائشہ دی حدیث رسول مننا ملہ دی مننا یا سونے مصطفیٰ دا طریقہ مننا ہلے بھی میں نہ آکھے اے درود دا منکر ہے تے پھر لڑائی کوئی نہیں اچھا میں ایک مولوی صاحب نے پوچھا مولوی صاحب سانو درود دا منکر کہندے کیوں ہو وجہ کی ہے آندا ہے اذان تو پہلے تسی درود نہیں پڑھ دے کی کر دے ہو اذان تو پہلے
تسی درود نہیں پڑھتے، میں پڑھنا کیوں ہے؟ ویسے نبی پاک دی محبت ہے۔ میں کہ چیلنج کرنے اللہ اکبر اللہ اکبر، پھر اتنے رک کے نا اگلا اللہ اکبر کہنے تو پہلے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے، درود پڑھنا ہے، پھر آکھنا اللہ اکبر اللہ اکبر، پھر اشہد اللہ الہ الا اللہ آکھن تو پہلے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے۔ آندہ کیوں؟ میں کہ کیوں نہ پڑھیے؟ آندہ ثابت ہی کوئی نہیں، ثابت ہی کوئی نہیں۔ میں کہ جے اذان دے درمیان درود پڑھیے، اذان دے ایک کلمے نال محبت چاہ کے کوئی درود پڑھے تے او دی اذان اذان نہیں، او دی اذان اذان نہیں، تے پہلے والا ثابت نہ ہوئے تے تو ساڑھے اتے لگاویں گستاخی دے فتوے، تو ساڑھے خلاف کتاباں لکھیں اور آنکھیں درود دے منکر نے۔ میں تو گزارش کر رہا ہوں میرے بزرگوں دوستو، اے ملہ دیاں گلاں نے، مولویاں تے ملوانیاں دیاں گلاں ایک نہیں آنا، بلکہ کی کرنا ہے؟ خود انشاءاللہ تحقیق کرنی ہے، کتاباں پڑھنیاں نے، قرآن پڑھنا ہے، احادیث پڑھنیاں نے، انہاں تے عمل کرنا ہے۔ میں سمجھنا جے کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، کوئی حنفی ہے، کوئی اہل حدیث ہے، جیڑا نبی پاک دا کلمہ پڑھدا ہے نا، وہ نبی پاک نال محبت بھی رکھدا ہے تے وہ نبی پاک دا درود بھی پڑھدا ہے۔ اے پہلے تشہد درود پڑھنا ثابت ہے، نبی پاک دیاں کئی احادیث تو ثابت ہے۔ ایک حدیث بطور حوالہ اما عائشہ والی تواڈے سامنے میں پیش کر چکا، اور دوسرے نمبر تے جدوں نبی پاک دا نام پاک آوے درود پاک پڑھنا فرض اور ضروری ہے، لازمی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھیا کرو۔ اور تیسرے نمبر تے نماز دے آخری تشہد دے اندر، اسی طرح نماز جنازہ دی دوسری تکبیر دے اندر، اور اسی طرح کوئی کانفرنس پروگرام یا کوئی اپنی تواڈی محفل تے بیٹھک ہوئے او دے چ درود پڑھیا کرو، فرض ہے درود پڑھنا، ورنہ تواڈی لمبی بیٹھک کے گھنٹہ ڈیڑھ بیٹھے ہو گپ شپ کیتی ہے، تساں اللہ دا ذکر نہیں کیتا، نبی پاک تے درود پاک نہیں پڑھیا۔ نبی پاک نے فرمایا اے نحوست علی مجلس ہے، اے منحوس مجلس ہے، اے مجلس انہاں دے واسطے وبال جان ہے، کل قیامت والے دن حسرت کر رہے ہون گے، پچھتا رہے ہون گے کہ اساں بیٹھے بھی ساں، اساں گپ شپ بھی کیتی ہے، لیکن اللہ دا ذکر بھی نہیں کیتا، نبی پاک تے درود بھی نہیں پڑھیا۔ لہٰذا جس جگہ تے بھی بہو کوئی گپ شپ ہو رہی ہوئے تے صلی علی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھیا کرو۔ اعلیٰ درجے دا درود درود ابراہیمی ہے، اس تو علاوہ 16 قسم دے درود نے جڑے احادیث تو ثابت نے۔ چھوٹے چو جڑا چھوٹا درود ہے نا، جڑا اکثر اسی جلدی جلدی پڑھنے ہیں، وہ اللہم صلی علی محمد وعلی آل محمد، یا اللہم صلی وسلم علی نبینا محمد، یا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے دے چ نبی پاک تے درود بھی آ گیا، اے دے چ نبی پاک تے سلام بھی آ گیا۔ اللہ کول دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام مسجد داخل ہوندے سن تے پھر بھی اللہ دے محبوب پیغمبر کیا کردے سن؟ اللہ دے نبی بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک۔ اللہ دے محبوب پیغمبر مسجد داخل ہوندے سن، سجا پیر سب تو پہلے مسجد رکھ دے سن تے اللہ دے نبی کی کہندے سن؟ بسم اللہ، اللہ تیرے نام تو تے تیرے نبی تیرے رسول تے درود بھی تے سلام بھی، تے اللہ سونیا میرے گناہ بھی معاف کر تے رحمت دے دروازے بھی کھول۔ مسجد تو باہر جو اللہ دے نبی جاندے سن تو نبی علیہ الصلوۃ والسلام اور آپ دے صحابہ کی پڑھدے سن؟ بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، بسم اللہ اللہ دے نام تو اور اللہ دے نبی تے درود ہون، اللہ دے نبی تے سلامتیاں ہون۔ اللہم اغفر لی ذنوبی، اللہ میرے گناہ معاف فرما، تے اللہ وفتح لی ابواب فضلک، اللہ اپنے رزق تے اپنے فضل دے دروازے کھول دے۔ یعنی مسجد آن لگیا بھی درود، مسجد باہر جان لگیا بھی درود، اور بھی کئی مقامات نے، لیکن وقت نے انشاءاللہ پھر کسی موقع تے اللہ پاک درود پاک نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ تسی سفر وچ بھی درود پڑھیا کرو، اج تو بعد اپنی روٹین بناؤ، اے اعلیٰ درجے دی عبادت ہے، جس ٹائم موقع ملے گا انشاءاللہ نبی پاک تے درود پاک پڑھیں گے، اللہ خیر و برکات دے خزانے عطا فرمائے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔